جناب حافظ شفیق الرحمان سلفی صاحب کہ اعلان بھی دھیان نہ توجہ نہ سن لو 17 مارچ بروز منگل بعد مادی شاہ مرکزی جامع مسجد مبارک الحدیث میر بازار پتوں میں مشن شہداء کانفرنس ہوگی جن کے اندر حضرت مولانا قاری بنیامین عابد صاحب، حضرت مولانا سید سبطین شاہ صاحب ندوی حافظہ اللہ تعالی خطابات ارشاد فرمائیں۔ میں تمام احباب کا شکریہ ادا کرنا بالخصوص حافظ بن منان طاہر صاحب اور حضرت مولانا عثمان علی ظہیر صاحب جنہوں نے اپنا قیمتی وقت نکال کے سارے کو تشریف لے آئے اور آج کے پروگرام کا سہرا بلکہ جنہ کی صدارت ہو رہا ہے شیخ القرآن والحدیث حضرت علامہ مولانا محمد شفیع صاحب امیر مرکزی جمعیت الحدیث ضلع قصور، انہوں کا بھی شکر گزار ہوں، اور حضرت مولانا قاری صدیق شاکر صاحب ناظم مرکزی جمعیت الحدیث ضلع قصور، انہوں کا بھی شکر گزار ہوں، انہوں نے اپنا قیمتی ٹائم وقت نکال کے سارے کو تشریف لائے ہیں۔ تمام مقامی علماء کرام کے شکر گزار ہوں، تھوڑے سارے میں شکر گزار ہوں، بڑا قیمتی وقت نکال کے تشریف لے آئی۔ آخری خطاب واسطے میں دعوت پیش کرنا واضح شریف بیان فاضل نوجوان حضرت مولانا عثمان علی ظہیر صاحب خطیب اعظم گجرانوالہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عثمان علی ظہیر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ۔ لا إله إلا هو الرحمن الرحيم۔ سامعین محترم، بڑی دیر تو تسی بیٹھ کے اللہ کا قرآن اور صاحب قرآن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان سماعت فرما رہے ہو۔
حافظ عبدالستار قمر صاحب حافظہ اللہ انہوں نے اعلان کیتا تساں سنیا کہ تمام احباب دی ضیافت دا انتظام الحمدللہ موجود ہے. تو بس یوں سمجھو کہ میں تواڈے اور بریانی دے درمیان زیادہ دیر حائل نہیں ہوا گا. بس اینی کوشش کراں گا جنی دیر اللہ مینوں توفیق عطا فرمان میں رب دا قرآن سناواں اور رب دی توحید سمجھاواں. جلسہ نبی پاک علیہ السلام دی سیرت دے عنوان اتے اور آپ دی سیرت دا بہترین پہلو اللہ دی توحید دا اعلان. الحمدللہ سٹیج دے اتے بڑے بڑے جید علماء کرام اور امیر ضلع ناظم ضلع تشریف فرما لے. اللہ پاک سب دی تشریف آوری اپنے دربار اندر قبول فرمائے اور میں ناچیز دی حاضری قبول فرما کے اللہ سب دی نجات دا ذریعہ اور سبب بنا دے. دوستو، بزرگو، عزیز بھائیو، انتہائی اہم ترین مسئلہ توحید. جس بندے نو اللہ نے توحید دا خزانہ عطا فرمایا ہے، ایک کھجور اللہ دے رستے صدقہ کر دے وے اللہ احد پہاڑ جنہ ثواب عطا کر دے. اور جنہیں کل عقیدہ توحید نہیں، تہجدہ پڑھے، حج کرے، ثقافتہ کرے، مکھی دے پر دے برابر بھی اللہ دے ہاں اے دے عمال دی بھگت نہیں، کیونکہ اے اللہ نو ایک ماندا ہی نہیں. سب بڑیاں ثقافتہ سنیاں حاتم تائی دیاں، اور ابو جہل صرف حاجی نہیں سی، الحاج سی. اور نبی علیہ السلام کی حدیث ہے جن نے مسجد بنائی اللہ جنت کے اندر دا گھر بنا دیں. ابو جہل نے بیت اللہ بنایا. حاجیاں نو ستو کول کے پلاندا، خدمت سیوا کرتا، رہن سہن دا انتظام کرتا، مگر گیا کدھر؟ کیوں؟ عقیدہ توحید نہیں. بہت بڑی اللہ دی عظیم نعمت ہے عقیدہ توحید. دعا کرو اللہ سانو توحید کی صحیح سمجھ عطا فرما دے اور زندگی دے آخری دم تک اللہ عقیدہ توحید اتے استقامت نصیب فرما دے. آئیے ذرا اللہ دا قرآن بڑی محبت اور توجہ دے نال سماعت فرمانا. اللہ قرآن ساڑھے دلوں دی بہار بنا دے. اور میں الحمدللہ بڑی خوشی محسوس کر رہا سا. پہلا موقع ہے مولانا عبد المنان طاہر حافظہ اللہ بیان کر رہے سن. اللہ پاک خطابت اندر مزید برکت فرمائے. اور میں خیال کر رہا سا واہ یزدانی شہید اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. یہ انہاں دا اخلاص، انہاں دے اخلاص دی برکت ہے. کوئی خطیب گجرانوالے تو اٹھدا ہے تے طرز یزدانی، کوئی اوکارے تو اٹھدا ہے طرز یزدانی، کوئی قصور تو اٹھدا ہے طرز یزدانی. اللہ انہاں دا اخلاص قبول فرما کے ذریعہ نجات بنا دے. اللہ ذوالجلال فرماندے نے وَقَالَ اللَّهُ لَا تَتَّخِذُوا إِلَٰهَيْنِ اثْنَيْنِ. اللہ دا قرآن سپارہ 14واں سورۃ دا نام سورہ النحل اور سورہ النحل دی 51 نمبر آیت. ساڑھے منڈے اسٹوڈنٹ کی آدھے نے 51 ہے جی 51 51 نمبر آیت سپارہ 14واں رب دا قرآن سورۃ دا نام سورہ النحل. فرمایا وَقَالَ اللَّهُ لَا تَتَّخِذُوا إِلَٰهَيْنِ اثْنَيْنِ.
اللہ پاک فرماندے نے دنیا دے لوگو دو الہ نہ بنایا جے لا تتخذوا الہین اثنین فرمایا دو معبود نہ بنانا دو مشکل کشا نہ بنانا دو حاجت روا نہ بنانا دو الہ نہ بنانا کیوں انما ہوا الہ واحد انما ہوا الہ واحد اللہ فرماندے نے لوگو تواڈا الہ کلا ہی جے کائنات دے لوگو تواڈا مشکل کشا کلا ہی ہے کائنات دے لوگو تواڈا سب دا داتا کلا ہے فَإِيَّايَ فَارْهَبُونَ اللہ پاک فرماتے ہیں منوں ہی داتا مننا دے میرے کو نہیں ڈر دے رہنا آئیے اللہ پاک دا قرآن ایک اور مقام تو سماعت فرمانا اس سپارہ دوسرا سورت دا نام سورہ بقرہ اللہ فرماتے ہیں وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ سبحان اللہ پاک فرماتے ہیں قوم دی ضمیر دے استعمال نال فرمایا عربیاں نو خطاب اجمیاں نو خطاب مشرق والے مغرب والے شمال و جنوب ساری کائنات دے لوگاں نو اللہ پاک فرماندے نے وا الہکم اے ساری دنیا دے لوگو تواڈا الہ تواڈا مشکل کشا تواڈا حاجت روا الہ واحد کلا ہی لا الہ اللہ تو علاوہ اور الہ کوئی نہیں سنیے ذرا لا الہ اللہ تو سوا اور مشکل کشا کوئی نہیں لا الہ اللہ تو سوا اور داتا کوئی نہیں لا الہ اللہ تو سوا اور غوث اعظم کوئی نہیں لا الہ اللہ تو سوا اور گنج بخش کوئی نہیں لا الہ اللہ تو سوا ڈوبیاں بننے لون والا کوئی نہیں لا الہ اللہ تو سوا کوئی دیا پتر عطا کرنے والا نہیں لا الہ اللہ تو سوا کوئی عزت ذلت دا مالک نہیں الا هو الرحمن الرحیم سارے کام کرتا ہے دے کلہ عرش والا آئیے اللہ دا قرآن ایک اور مقام تو سماعت فرمانا اسی پارہ 17واں سورت دا نام سورہ انبیاء اللہ فرمان دے میں لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا اللہ فرمان دے میں کائنات دے لوگو اگر دنیا کائنات دے اندر اللہ دی ذات تو علاوہ اور بھی الہ ہوندے اگر اللہ تو علاوہ اور بھی مشکل کشا ہوندے لا فسدتا اللہ فرماندے نے دنیا دا نظام چل سکدا نہیں سی رباں دا آپس اندر اختلاف ہو جاندہ کسی نے کہنا سی میں دن وڈا کرنا ہے راتاں چھوٹیاں کرنیاں نے کسی نے کہنا سی گرمی بہتی کرنی ہے سردی کم کرنی ہے الہاں دا آپس میں اختلاف ہو جاندہ لا فسادتا دنیا کائنات دا نظام درم برم ہو جاندہ آئیے ذرا چھانگا مانگا دے رہنے والوں اور آس پاس تو آنے والوں کتاب و سنت دے پروانیوں اس بات نو نوٹ کر کے جاؤ اگر زمین و آسمان دا نظام ہزارہ سال تو صحیح مرتب طریقے دے نال چلتا آ رہا ہے پھر تسلیم کرنا ہوئے گا اس نظام نو چلانے والے زیادہ الہ نہیں کلہ ہی عرش والا خدا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر حافظ عثمان لائی ظہیر صاحب زندہ باد فرمایا کائنات دا نظام چل نہیں سی سکنا اگر اللہ پاک تو علاوہ اور بھی الہ ہوندے اللہ پاک نے اپنے قرآن اندر سانو بار بار سبق یاد کروایا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
دی چپ چنگی نہیں ہوندی انہاں چپ کر کے بھی نہ بولو درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی اپنی امت دے لوگاں نو اے ہوئی پیغام سنایا اے ہوئی دعوت آپ نے اپنی امت دے سامنے رکھی ہے نبی پاک علیہ السلام مکے دے بازار اندر مکے دیاں گلیاں اندر مکے دے چوکاں چرستیاں اندر رحمت للعالمین سیرت دی معتبر کتاب علامہ قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ درج کرتے ہیں نبی پاک علیہ السلام مکے دیاں گلیاں اندر اعلان کر رہے ہیں آقا فرماندے نے یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا فرمایا مکے دے لوگوں کہہ دیو اللہ کلا یہ کامیاب ہو جاؤ گے کہہ دیو اللہ کلا یہ جنت دے وارث بن جاؤ گے کہہ دیو اللہ کلا یہ عرب و عجم دے مالک بن جاؤ گے میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دی توحید دا اعلان فرما رہے ہیں آپ دے پیچھے آپ دا چاچا ابو لہب اے اینج زمین تو پتھر پھڑدا ہے سونے نبی دی کمر مبارک تے مار دیندا ہے سونے نبی دے جسم اطہر تے پتھراؤ کر رہا ہے نالے ابو لہب کی اندر یا ایھا الناس لا تصدقوا اے مکے دے لوگو اے دی گل نہ منیا جے اے مکے دے لوگو اے دے آنکھیں نہ لگیا جے اے دے آنکھیں لگ کے اپنے 360 نہ چھڑیا جے سونے نبی توحید سنا رہے ہیں ابو لہب پتھر مار رہے آئے پر غور طلب بات ہے سونے نبی پتھر کھائی جا رہے ہیں توحید سنائی جا رہے ہیں اینا اہم مسئلہ توحید آپ نے جسم اطہر دے ہوتے پتھر کھانا تے برداشت کر لے پر رب دی توحید دے اعلان وچ فرق نہیں آن دیتا اور کسی اہل دل نے محبت دا کیمرہ ماریا فرماندے نے نبیوں نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں کہو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے نبی کا ہے فرمان کرو عبادت خدا کی در در پہ سر کو جھکانا نہیں ہے اور کسی اہل دل نے اس انداز میں محبت کا اظہار کیتا فرماندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے نبی پاک نے پونڈاں دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے پڑھو مارو مارو دہائی دہائی اے ساڑے مغدان دا بے ادب جمعیاں لئی پھر دا اکو خدا دی خدائی نبی پاک علیہ السلام رب دی توحید سنا دینے تے لوکی پتھر مار دینے تے آج ساڑھی مخالفت کیوں ہے پتا جے علی اسی کسے دا کوئی نقصان کیتا کسے دی عزت اچھالی کسے نو بدنام کیتا نہیں ساڑھی مخالفت کیوں ہے اسی آنے لوگوں انہوں نے دربار پہ جا کے نہ جھکو اس ذات دے سامنے جھکو جنہیں سامنے وہ بزرگ جھک دے رہے ہیں کہ ساتھی مخالفت ہو رہی ہے اور لوگوں سن لو کوئی مخالفت کرے یا موافقت کرے انشاءاللہ الرحمن اس کائنات کے اندر زمین دے فرش خاکی دے ہوتے اور آسمان دی نیلی چھت تلے جب تک اہل حدیث زندہ رہیں گے اسی انشاءاللہ شرک و بدعت
سنت پرچم گاڑ دے رہا ہے اللہ کی رحمت دے گا تکبیر شان رسالت شان رسالت مولانا عثمان بھائی ظہیر صاحب میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے مکے دے مشرک مکے دے سردار رل کے آ جانے نے آ کے کہنے لگے ہیں محمد صلی اللہ علیہ وسلم اسی کہنے 360 نے تسی آندے ہو کر لائیے سانو ودا تعارف دے کروا دیو پہچان کروا دیو میرے آقا خاموش نے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندے نے اللہ فرماندے نے قل هو اللہ احد سبحان اللہ اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد انشاءاللہ میں امید ہے کہ موحد قرآن سن کے تھکنا نہیں بلکہ ادا تھکیما لے جانا ہے میرے دسو اللہ پاک دا تعارف کیے کہ اللہ فرماندے نے کل سونیا کہہ دیو واللہ احد او اللہ کلائیے او دا شریک کوئی نہیں نہ آسمان دے کوئی رب دا شریک ہے نہ زمین دے کوئی اللہ دا شریک ہے نہ فرشتیاں وچوں کوئی رب دا شریک ہے نہ جنوں وچوں کوئی اللہ دا شریک ہے نہ انساناں وچوں کوئی رب دا شریک ہے فرمایا قل هو اللہ احد سبحان اللہ ایک آج دوسرا سبق انشاءاللہ پکا کے جانا ہے یاد کر کے جانا ہے فرمایا اللہ الصمد ہے کلا پر بڑیاں طاقتاں والا بے نیاز انہوں کسے نال کوئی کم نہیں ساری کائنات نو دے نال کم نے اللہ الصمد جدے دے کسے دا پریشر کوئی نہیں جدے دے کسے دا دباؤ کوئی نہیں اللہ الصمد بے نیاز ایلی تشریح اندر فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الاللہ واللہ والغنی الحمید ساری کائنات محتاج ہے اللہ کلائی داتا ہے سارے رب دے محتاج نے آؤ لوگو اہل حدیث دی ایویں مخالفت نہ کریا کرو میں بڑی ہمدردی دے خیر خیرات دعوت پیش کرنا چاہنا جڑے رب دے محتاج نے انہاں نو داتا نہ آکھیا کرو جڑے رب دے محتاج نے انہاں نو غوث اعظم نہ آکھیا کرو بلکہ جڑے رب دے محتاج نے تسی بھی اللہ پاک دے محتاج بن جاؤ او دے در دے شکر والے بن جاؤ فرمایا لم یلد ولم یولد سونیا جڑے پوچھتے نے اللہ پاک دا تعارف کیے انہاں نو کہہ دے اللہ دی اولاد بھی کوئی نہیں ماں باپ بھی کوئی نہیں اللہ پاک دی بیوی بھی کوئی نہیں اللہ پاک دیاں بیٹیاں بیٹے کوئی نہیں مکے دے مشرک کہنے لگے فرشتے اللہ پاک دیاں بیٹیاں نے یہودی کہنے لگے عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے عیسائی کہنے لگے عیسیٰ نبی اللہ دے بیٹے نے معاذ اللہ جناب مریم صدیقہ اللہ دی بیوی ہے استغفر اللہ نعوذ باللہ اللہ پاک نے سارے دے اصلاح فرما دیتی ہے اور سارے دے باطل عقیدے دا اللہ پاک نے رد کر دیتا ہے اور اپنے قرآن اندر وضاحتاں کر دیتیاں نے آئیے سنیے اللہ کا قرآن سپارہ 10واں سورۃ کا نام سورہ توبہ اللہ فرماندے نے وقالت اليہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ ذالک قولهم بافواہہم اللہ پاک فرماندے نے یہودیاں دا عقیدہ ہے جی عزیر نبی اللہ دے بیٹے نے اللہ انہاں دا باپ ہے عیسائیاں دا عقیدہ ہے عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے اللہ عیسیٰ علیہ السلام دا باپ ہے استغفر اللہ معاذ اللہ اللہ پاک نے وضاحتاں کر دیتیاں نے فرمایا لم یلد ولم یولد نہ عزیر علیہ السلام اللہ دے بیٹے
عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نہ فرشتے اللہ پاک دیاں بیٹیاں فرمایا وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ اللہ پاک دی برابری دا کوئی نہیں اللہ پاک دی برابری دا کوئی نہیں کیسی عظیم ذات ہے وَالْأَوَّلُ وَالْآخِرُ وَالْأَوَّلُ وَالْآخِرُ اللہ رحمتہ فرمائے حضرت یزدانی شہید کی قبر پہ اللہ رحمتہ فرمائے مولانا حافظ محمد عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ جھوم جھوم کے اللہ کا قرآن سنانا اور لوگوں کو رب دی توحید تو ادا کرنا اللہ رحمت فرمائے مولانا حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے اور اللہ رحمت فرمائے تمام اکابرین دے جنہاں نے اللہ کا دین دسیا لوگوں کو رب دی توحید سمجھائی فرمایا هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم سنیا ہے نا سورت اخلاص سنیے جدو اللہ نے سورت اتاری نبی پاک علیہ السلام نے صحابہ نو پڑھ کے سنائی کہ سنن والے بھی کیفیت وکھو وکھ ہوندی ہے ہن تہاڈیاں بھی طبیعتاں وکھو وکھ نے ایک میرے نبی دا پروانہ جدا نام ہے جناب بلال رضی اللہ تعالی عنہ انہاں دے کناں اندر آواز پہ گئی اللہ احد قل هو اللہ احد انجے جویں ایدا رنگ ہی چڑھ جاندا ہے جویں نشہ ہی ہو جاندا ہے حضرت بلال ہن ہر ویلے کہندے نے احد احد غلام نے انہاں دا آقا امیہ بے ایمان ہے تے تانوں پتہ ہے مواحد دے سامنے توحید دیاں گلاں کرو تے انج کھلدا جویں گلاب دا پھول کھل جاندا ہے تے مشرک دے سامنے توحید دیاں گلاں کرو تے انج ہوندا جویں سیخ کباب امیہ سندا پریشان ہو جاندا ہے آندا بلال انج نہ آکھیا کر ساڈے رباں دی توحید ہوندی ہے حضرت بلال فرماندے نے اگ لاواں تواڈے رباں نو میں تے کہنا احد احد سبحان اللہ امیہ بے ایمان نے گلے چ رسی بن دتی ہے مکے دے نوجوان لڑکیاں نو پھڑا کے کہندا ہے اس بلال نو مکے دے نوکیلے پتھراں اُتے گھسیٹ دے پھرو ایک گھسیٹی جا رہے نے حضرت بلال احد احد پڑھی جا رہے نے اٹھاؤ سیرت یا کتاباں الرحیق المختوم رحمت للعالمین سیرت ابن ہشام البدایہ والنہایہ دیگر سیرت یا کتاباں تاریخ یا کتاباں اندر موجود گرمی والا موسم دوپہر دا وقت عرب دا علاقہ بڑا گرم ہے دوپہر دے ٹائم سورج آسمان دا سر اتے آ چکے ہیں سورج دی گرمی نال مکے دے سنگرے دے پتھر جڑے نے انج جویں اگ دے کوئلے انگارے بن چکے نے اس بے ایمان امیہ نے پیارے بلال نو انہاں نوکیلے پتھراں اتے لٹا دتا ہے سینے اتے ایک بڑی وزنی چٹان رکھ دتی ہے آپ بے ایمان کول بیٹھ کے کہندا ہے اگر بلال اونی دیر تک میں تیرے سینے تو چٹان نہیں چکنی اونی دیر تک میں تینوں پتھراں تو نہیں اٹھانا جب تک اپنے نبی دا انکار نہ کر دے تے ساڈے لات عزا دی عبادت دا اعلان نہ کر دے ہن ذرا دھیان کرنا توجہ کرنا سینے اتے وزنی چٹان ہے نیچے نوکیلے پتھر نے ان حالات اندر بھی پیارے بلال فرماندے نے احد احد امیہ جانتے جا سکتی ہے ایمان نہیں جا سکتا چٹان سینے دے اتے ایمان سینے دے اندر تے میرا جذبہ بھی سماعت کر لینا قسم پیدا کرنے والے دی سینے دے پئی چٹان اونی مضبوط نہیں جنہ سینے اندر ایمان مضبوط ہے سبحان اللہ نعرہ تکبیر عظمت صحابہ شان صحابہ فتح صحابہ مقام صحابہ نعرہ تکبیر حق حدیث
अनाज खवाया मैं हो गया है मोमिन अज पता है पाया मैं हजरत बिलाल अदों अहद पुकारता नाम मुहम्मद वाला अलैहि वसल्लम और जनाब बिलाल रज़ी अल्लाह ताला अन्हु दा जवाब सुन के ईमान ताज़ा कर लो। फरमाते ने सुन उमैया पूज पूज बुत सारी मैं उमर लंघा लई रब तो बिगाने हो के उमर गवा लई शुक्र खुदा दा दौलत शुक्र खुदा दा दौलत मैं वहदत दी पा लई। अहले हदीसो तुसी भी अल्लाह दा शुक्रिया अदा करें। अल्लाह की जात ने अपने खास फजल दे नाल सानू हर पासे बचा के अपने सामने झुकन वाला बनाया। इते देख लो की हाल है तुम्हारे सामने, कोई छुपी बात नहीं, मिजारा दे की कुछ नहीं हो रहा, लेकिन अल्लाह दा एहसान और मालिक दा फजल है। दरबारा दे झुकन वाला तुहानू कोई अहले हदीस नहीं मिलेगा। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह शुक्र खुदा दा दौलत मैं वहदत दी पा लई पढ़ ले आई दिलों कलमा मैं अहमद सरदार दा नामे मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन बड़ा ही दर्द भरा जुमला फरमांदे ने उन रेत ते पत्थरां उत्ते फिरन कसीट ते जिस्म उत्ते दाग पै गए जिवें फुल ने छींट दे दर्दमंद वेख कर अखियां मीट दे तरस न खावे हरगिज ओ टोला कुफार दा नामे मुहम्मद वाला काल जेठार दा नामे मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। आखिर बाबा जी बजट में आ गए आंदे ने बस समसाम ना कर लंबी कहानी तू वांग बिलाल किसने जान कहानियों वांग सिद्दीक किसने दौलत लुटानियों साडा ईमान नहीं अखियां ठारदा नामे मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। पता है लगा कुल हुवल्लाहु अहद। सबक इंशाअल्लाह याद रहेगा ना। अल्लाह अपनी जात एतबार नाल वहदहू ला शरीक है। हुण मैं इंशाअल्लाह इख्तिसार दे नाल ये दो गल्लां बयान करनियां ने। जिवें जात दे एतबार नाल भी कल्ला है, इबादत दे लायक भी कल्ला है ते सिफात अंदर भी कल्ला है। फरमाया इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। नमाजी नमाज अंदर वादा करदा है अल्लाह मैं इबादत तेरी करांगा जदों औखा सौखा वेला बनया मदद भी तेरे कोलों ही मंगांगा। अल्लाह अल्लाह ते जदों नमाज पढ़ के तहियात बह गया हुण की आंदा है आंदा अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु। की माना अल्लाह इबादत दियां तीन किस्मां ने, जिस्मानी इबादत, कौली इबादत, माली इबादत। जिस्मानी इबादत है रुकू करना, सजदा करना, क़याम करना, बैतुल्लाह शरीफ के तवाफ करना, रमजान दा इतिकाफ करना। और कौली इबादत की है तिलावत कुरान, जिक्र अस्कार, दुआ करना, वजीफा पढ़ना, विद करना। माली इबादत की है नजर नियाज, कुर्बानी, सदका, खैरात। बंदा कहंदा अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु। अल्लाह मेरियां बदनी इबादत तेरे वास्ते, अल्लाह मेरियां कौली इबादत तेरे वास्ते, अल्लाह मेरियां माली इबादत तेरे वास्ते। अल्लाह फरमाते ने महबूब जी, महबूब जी तुसी भी कह दियो कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व
سارا عبادت تیرے واسطے. مکے دے مشرک آ کے آندے نے محبوب جی تہاڈا ساڈا اختلاف ہو گیا ہے, آؤ اج صلح کر لئیے. مکے دے مشرک آندے نے صلح کر لئیے. صلح کیویں ہو سکتی ہے؟ گل بڑی قابل غور. آندے نے تہاڈا کلا ہی ہے 360 میں صلح انج ہو سکتی ہے. ایک سال تسی ساڈے رباں دی پوجا کرو, دوجے سال اسی تواڈے رب دی پوجا کران گے. اختلاف ختم, لڑائی ختم, جھگڑا ختم, صلح پیار محبت. میرے پاک پیغمبر علیہ السلام کو مکے دے مشرک مطالبہ کردے نے تے سنیے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندے نے. اللہ فرماندے نے قل یا ایھا الکافرون سبحان اللہ لا اعبد ما تعبدون. جنہاں دی تسی پوجا کردے ہو میں انہاں دی کدی نہیں کراں گا. میرا چٹا جواب ہے لا اعبد, میں انہاں دی پوجا کدی نہ کراں گا, نہ کدی کیتی ہے نہ کدی کراں گا. لکم دینکم ولی دین. جاؤ تانوں تواڈے 360 مبارک ہون تے مینوں کلا عرش والا رب مبارک ہوئے. سبحان اللہ ہے ذات واحد عبادت کے لائق, زبان اور دل کی شہادت کے لائق. لگاؤ تو لو اپنی اسی سے لگاؤ, جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ. مبرہ ہے شرکت سے اس کی خدائی, نہیں اس کے آگے کسی کی بڑائی. میرا خیال ہے کہ میں اگر اللہ دی ایک کدی صفت بیان کر دیں تو چول ٹھنڈے دے نہیں ہونے. کیوں جی حضرت آئیے ذرا, کیونکہ مضمون پورا ہی تھا ہونا ہے. ہن مل کے بولو ذات اعتبار نال وحدہ لا شریک ہے, عبادت دے لائق بھی کلا ہی ہے تے صفتاں اندر بھی کلا ہی ہے. صفتاں کیسیاں پیاریاں؟ هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب. عالم الغیب, زمین آسمانہ دے غیب جانن والا, تیرے میرے دل دیاں گلاں جانن والا. رات دا ہنیرا ہوئے کالے پتھر اتے کالی چونٹی چل دی ہوئے, او دی چال دی آہٹ بھی سنن والا, او دے دل دیاں بھی جانن والا, تے اونوں رزق بھی عطا کرن والا. او عالم الغیب. تے دوے پاسے کی دعوے دے بڑے نے صرف سمجھان دی خاطر, کسے تے اٹیک کرنا مقصود نہیں. تھلے کھنڈ پا دو تے سیویاں پا دیو, ایمانداری نے دسو کوئی دس سکتا ہے؟ سارے نہیں بولے. جنہاں دا عقیدہ اللہ عالم الغیب ہے مل کے بولو, کو سیویاں دے تھلے پہ کھنڈ دس سکتا ہے؟ لکیاں چھپیاں باتاں جانن والا کون ہے؟ ایک اللہ. اللہ نے علم غیب نہ اپنے نبیوں کو عطا کیتا ہے نہ اپنے ولیوں کو عطا کیتا ہے. اللہ پاک نے اولیاء تے انبیاء نو شاناں بڑیاں عطا کیتیاں نے, پر اپنی صفتاں تے اختیار عطا کیتے نہیں. آگے سنیے فرمایا هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى. میں خیال کر رہا سا الحمدللہ ثم الحمدللہ, چونیاں دے اندر خرچوں کی کئی دفعہ اللہ نے موقع عطا فرمایا. تھوڑا چھانگا منگا گراس کر کے اگے 17 تک کچی کوٹھی, کئی دفعہ اللہ دی ذات نے موقع عطا فرمایا اللہ دا دین سنان واسطے. تھوڑا جمبر الحمدللہ بے شمار دفعہ اللہ دی ذات نے موقع عطا فرمایا, اور تھوڑے آس پاس قرب و جوار دے اندر کئی دفعہ الحمدللہ حاضر دا موقع ملیا.
لیکن میں خیال کر رہا سی کہ چھانگا مانگا جتوں ٹپ گئے کدی اینی نو جا رہے ہیں کدی اینی نو ایتھے نہیں موقع بنیا آج اللہ دی ذات نے موقع بنایا ہے اور مالک دی توفیق نال ہی میں اللہ دا قرآن پڑھ رہا ہوں اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا آمین واللہ الخالق البارئ المصور لہ الاسماء الحسنى فرمایا ساری کائنات دا خالق بھی اللہ مل کے بولو خالق کون ہے کہ اللہ پاک دی صفت ہے اللہ تو سوا کوئی اور خالق لوگ تے ایویں جناب منڈے لین تر جاندے نے قسم ہے اللہ دی ذات دی اللہ تو سوا تے کوئی مکھی نہیں بنا سکتا مکھی دا پر نہیں بنا سکتا مکھی کسی دی پراد وچوں کھیر لے جائے کوئی واپس نہیں چھڑا سکتا خالق کون ہے اللہ تصویرہ بناتا ہے ماں دے پیٹ اندر والذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم آؤ ہن آخر ترجمہ کریے تے بات سمیٹیے اللہ کی ذات نے تصویرہ بنائیاں سونیاں پر اس کاریگر دی کاراگری تو صدقے قربان جائیے کوئی تصویر آپس سے رلن نہیں دیتی یہ او دا بڑا احسان ہے تسی میری گل نال اتفاق کرو گے اگر تصویراں ہوندیاں نا ایک نہیں خیال کرنا اگر تصویراں ہوندیاں ایک نہیں مسیتوں کڑی لا کے کسی نے کھڑنی سی تے تھانے کوٹ کسی نے پینی سی کیوں شہر ٹھیک گل ہے کہ نہیں سیانی نہیں سی ہونی ہیں جی کڑی کون لے گیا اللہ دی ذات نے تصویرہ وکھو وکھ بنائیاں نے جیڑا مسیتوں جتی چکے تھانے کوٹ بھی ہونی پتے یہ اللہ باغ دا احسان ہے تصویرہ بنائیاں سونیاں تے وکھو وکھ شاعر نے کی آکھیا وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق اللہ کولوں منگ دی کلا ہی رکھا کلا ہی رکھا سارے جگ دا سارا ہی کمال میرے سونے رب دا اپنی قدرت نال اللہ نقشے کٹے نے ایک کوئی ٹہنی اتے پھل میٹھے کھٹے نے حالاں سارے پودیاں نو پانی ایکو لگدا سارا ہی کمال میرے سونے رب دا کسے جگہ اتے اللہ دھوپ لائیے کسے جگہ اتے اللہ بارش برسائیے تے کتے پیا بدل ایویں خالی گجدا سارا ہی کمال ساڈے مل کے پڑھو سارا ہی کمال ساڈے سونے رب دا اے چلن نہیں پیر اللہ سونے نے عطائے نے کئی جانور بغیر پیراں تو بنائے نے سپ ویکھو بن پیری کیویں نسدا سارا ہی کمال ساڈے سونے رب دا سارا ہی کمال ساڈے کلے رب دا مردے وچوں ویکھو کیویں زندہ نو بناندا اے زندہ وچوں ویکھو کیویں مردے نو بناندا اے تے آنڈے وچوں ویکھو کیویں چوچا کڈدا سارا ہی کمال ساڈے سونے رب دا اللہ اپنی توحید کی سمجھ عطا فرمائے اللہ اپنی توحید تے استقامت نصیب فرمائے میں انہی الفاظ سے اکتفا کرتا ختم کرنا اللہ منو توانو اپنی توحید سمجھ کے اس سے استقامت نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب